اکبر اللہ۔ اے مسلمان ویرا، ذرا غور تے کر، اے فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، ادھروں سیدہ فاطمہ سلام اللہ علیہا دا آخری ویلا آ گیا اے۔ ادھروں سیدہ فاطمہ سلام اللہ علیہا مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرماؤن لگیاں، علی، میں جدوں دنیا توں ٹر جاواں، میرے بچیاں دا خیال رکھیں، کیونکہ میرے حسنین ننھے بچے نیں، ایہہ یتیم ہو جاون گے۔ تینوں پہلے دوسری شادی کراون دی اجازت نہیں سی، میں اپنے فوت ہون توں بعد اجازت دیندی ہاں، توں شادیاں کرا سکنا ایں۔ اے مولا علی، میرے بچیاں نوں جس چیز دی ضرورت ہووے، انہاں نوں عطا کر دیویں، انہاں نوں تتی ہوا نہ لگن دیویں۔ مینوں انج لگدا اے جیویں میں چند لمحیاں دی مہمان رہ گئی ہاں، کیونکہ راتی خواب دے وچ ابا جان ملے نیں۔ انہاں نے مینوں فرمایا، فاطمہ، توں عنقریب میرے کول آون والی ایں۔ فاطمہ سلام اللہ علیہا، اے فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا، آپ جناب چند تیاریاں کیتیاں، مختصر بات، مولا علی نوں وصیتاں وی کردیاں نیں۔ آپ فرماؤندیاں نیں، علی، جس ویلے میں فوت ہو جاواں، رات نوں ہی مینوں غسل دتا جاوے، میرا جنازہ رات دے وقت ہی پڑھیا جاوے، رات دے وقت ہی مینوں دفن کیتا جاوے، کیونکہ میں اوہ ہاں علی نبی دی بیٹی ہاں، جیہدی شکل اج تک کسے غیر نے نہیں ویکھی۔ میں نہیں چاہندی مرن توں بعد وی کوئی غیر میرے جسم نوں ویکھ سکے۔ اللہ اکبر اللہ۔ حضرت فاطمہ دے ایہہ لفظ ساڈیاں بیٹیاں، بہناں، ماواں دے واسطے پردے دے لحاظ نال سنہری سیاہی دے نال زیادہ لکھن دے قابل نیں۔ اللہ اکبر اللہ۔ ایہہ سیدہ فاطمہ سلام اللہ علیہا چند وصیتاں کیتیاں، حسنین کریمین نوں کھانا کھلایا، انہاں نوں جناب غسل دتا، دھو کے صاف تے ستھرے کپڑے پہنا دتے اور پھر میرے رب دی بندگی دے وچ سر سجدے دے وچ رکھیا، دنیا توں پردہ فرمایا۔ حضرت حسین رو رہے نیں۔ حسین رو رہے نیں، اکھاں وچوں آنسو۔ ایہہ چھوٹی جہی صورت اے، ننھے معصوم حسین رضی اللہ تعالیٰ عنہ رو رہے نیں، عرض کردے نیں، امی جی، امی جی، سانوں چھڈ کے کتھے چلے ہو؟ میرے دل دے اندر خیال آیا، حسین کیوں پیا روندا اے؟ ایہہ کوئی صدمہ وڈا نہیں گا۔ اے تیرے سامنے تیرے ویر حسن نوں زہر دتا جانا اے، اس ویلے وی تینوں تکلیف ہونی اے۔ تیریاں اکھاں دے سامنے تیرے پاک مولا علی شیر خدا نوں شہید کر دتا جاوے گا۔ حسین، تینوں وی صدمہ برداشت کرنا پوے گا۔ نہیں، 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 حسین، کربلا دی زمین ہی ہووے گی، دوپہر دا ویلا ہی ہووے گا، تیریاں اکھاں دے سامنے تیرے جوان علی اکبر دی لاش تے گھوڑے دوڑائے جاون گے۔ حسین، اگر توں اج صبر نہ کر سکیا تے اس ویلے صبر کدوں کرے گا؟ نہیں، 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 تیریاں اکھاں دے سامنے تیرے بھتیجے شہید کر دتے جان گے، تیرے بھانجے شہید کر دتے جان گے، تیرے ویراں نوں وی شہید کر دتا جاوے گا۔ نہیں، نہیں حسین، تیرے 6 ماہ دے ننھے علی اصغر نوں بغیر کسے قصور توں نیزہ مار کے، تیر مار کے شہید کر دتا جاوے گا۔ حسین، صرف تینوں نہیں بلکہ تینوں وی شہید کیتا جاوے گا۔ ارے میں نے اپنے بدن سے کہا کہ آقا حسین، اپنے آنسو اس وقت کے لیے سنبھال کر رکھو۔ آقا حسین نے عالم تخیل میں مجھے جواب دیا، بے شک وہ تیری سب باتیں ٹھیک ہیں، بیٹوں سے محبت سب سے بڑھ کر ہوتی ہے، اولاد سے محبت سب سے بڑھ کر ہوتی ہے، بھائیوں سے محبت ہوتی ہے، بھانجوں سے محبت ہوتی ہے، لیکن ماں جب دنیا سے چلی جاتی ہے تو اس کمی کو کوئی پورا نہیں کر سکتا۔